السلام علیکم، کی حال چال ہے؟ خیریت تے ٹھیک ہو؟ تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہویا حق نواز تابش۔ تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی رونقاں۔ اس اپنے چینل نوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ توں اے بندے نوں دل دی واگ نپا کے کھوہ اپنے کان چ کھٹیا ہے۔ ون پرکھیاں تیریاں تسبیحاں پڑھیاں، تیرا نام زبان تے رٹیا ہے۔ رنگ ہور وکھائے نی دینہہ بختاں دا، میرے سر توں جدن دا ہٹیا ہے۔ میرا پورا درد حیاتی دا، توں جھٹ اچ گل کر سٹیا ہے۔ فرمائش آئی میرے محسن سردار پرویز خان بلوچ، حال مقیم فیصل آباد۔ ہکو تواں دا خیال خدا دی سونہہ، ساڑی ویندا ہے بوٹیاں تن توں۔ ہکو تواں دا خیال خدا دی سونہہ، ساڑی ویندا ہے بوٹیاں تن توں۔ نت سوچ کے خون سڑیندا رہنا، رہو کوئی نہ پاگل پن توں۔ دوں دعائیں چوں ہک منظور ہو ویندی، جند چھٹ ویندی ترٹ بن توں۔ مشتاق حیاتی مک ویندی، یا توں لہہ ویندو من توں۔ پھدے نہیں مشتاق تاں کوئی نہ راضی، تیری رزق دی رازق ونڈ توں۔ پھدے نہیں مشتاق تاں کوئی نہ راضی، تیرے رزق دی رازق ونڈ توں۔ کئی کفن توں تنگ، کئی انج پاٹے گئے، تین وی وسر گھمنڈ توں۔ کئی ودے نیں شودے منہ جھنکیندے، کئی پئے سنجنیون کنڈ توں۔ کئی سکدن لون دی چونڈی نوں، کئی لوڈ کریندن کھنڈ توں۔ میں تاں وسدے وقت اچ ای تئیاں دا ہم، جداں کائی نائی سنگت دی تھوڑ اے۔ فرمائش آئی بھائی ذوالفقار علی زلفی صاحب، حال مقیم ایران، سردار تصور خان بلوچ، حال مقیم ایران، مہر ممتاز صاحب میرے محسن، حال مقیم کراچی۔ میں تاں وسدے وقت اچ ای تئیاں دا ہم، جداں کائی نائی سنگت دی تھوڑ اے۔ ہائی مینوں ملن خدائی آندی، میں تین ونج ملنا توڑ اے۔ اج ڈھلی ہوئی رت اچ پہلی واری، تیری مدد دی پئے گئی لوڑ اے۔ میرے بخت دہاڑے پچھلے پارے، میرا درد سلام نہ چھوڑ اے۔ قربت دی پیک جھٹیندے وتیے، ترٹے درد پریت دی لا نہیں۔ فرمائش کیتی ہے میرے محسن توصیف جٹ صاحب، حال مقیم بھکر۔ قربت دی پیک جھٹیندے وتیے، ترٹے درد پریت دی لا نہیں۔ ساڈی جند ہک دوئے دے قدماں چ نکلے، او ڈر دی موت مراں نہیں۔ اللہ معافیاں دیوے محشر تائیں، ہک دوئے دے سیک وکھاں نہیں۔ پوے مویاں فرق تاں منکھ وی کوئی نہیں، شالا جیندیاں نکھڑ ونجاں نہیں۔ اساں رلنا ہی ہا تے وت پھٹنا ہی ہا، اے بھوگ وی ہے نصیب اچ۔ پر رسم تاں کائی نائی ساڑن دی، لجپالاں دی تہذیب اچ۔ میرے سٹن دا صاف اعلان چا کیتئی، کل دشمن دی تقریب اچ۔ غربت توں وکھرا دس سکنا ہے، کیہڑا نقص آ درد غریب اچ۔ فرمائش ہے جناب سردار تصور خان بلوچ صاحب دی، بھئی تسی قائم ضمیر چوں نکلے نے، ایہا گل رکھ لئیے ہاں تے، میری ساہ ساہ نال دعا ہے یا ہن وس بختاں دی چھاں تے۔ تینوں کہیں دے بخت چ بدظن کیتا ہے، انجے رلے آں تیرے آں راہ تے۔ مل لے کے تابش مار گھتی وے، جیہڑا سوندا ہے غیر دی بانہہ تے۔ میرے ویکھ کے دینہہ تنگ دستیاں دے، اچیاں دا سنگ چا کیتئی۔ مینوں چاڑھ کے پیار دی سولی تے، میرا ساہ ساہ تنگ چا کیتئی۔ تیرے باجھ تاں کملیا دسدا ہی کجھ نہیں، انج مست ملنگ چا کیتئی۔ ونج کہیں دا تابش رنگ پور رنگیئی، سنجا میرا جھنگ چا کیتئی۔ سکھی سوندے ہو منظر اجڑن دا، اجاں مست نگاہیں نے ڈٹھا۔ تہانوں کے پتہ تنگ حالات دا قیدی، روندا مار کے ڈھائی نے ڈٹھا۔ کرو توبہ دل آزاریاں توں، دیندا وقت سزائیں نے ڈٹھا۔ آئی سٹ کے کل ودے ملخ توں پچھسو، میرا درد کدائیں نے ڈٹھا۔ شالا ساہ ساہ نال سلامت رہ ساڈی درد پریت مثالی۔ ساری عمر اقرار دی مسجد وچ دیندا وساں بانگ بلالی۔ بالفرض کدیں ازماونی ہووی نوکر دی نمک حلالی۔ سر دے کئی ملخ نوں دس ویساں، انج ہوندی ہے لجپالی۔ توں جداں تائیں اکھیں نوں کوئی نہیں دسنا، جگ ہاں تھاں پونا ای کوئی نہیں۔ توں جداں تائیں اکھیں نوں کوئی نہیں دسنا، جگ ہاں تھاں پونا ای کوئی نہیں۔ ہٹے نہیں تاں موسم رونقاں دا، اکا میدر بھونا ای کوئی نہیں۔ توں تاں بھل ویسیں پر نقشہ تیرا میرے من توں لہونا ای کوئی نہیں۔ تیری بانہہ دے درد سرہانے باجھوں، تیرے نوکر سونا ای کوئی نہیں۔ اچے ملک توں زلفی وسدے ہاسے، انج بخت کسے چا تاڑے۔ اچے ملک توں زلفی وسدے ہاسے، انج بخت کسے چا تاڑے۔ ہن مل نہیں سکدے سانگیاں دے جیہڑے وچ ہو گئے ہن پاڑے۔ مڈھوں رب دی ذات بنا چھوڑے مقسوم غریب دے ماڑے۔ جیندی ٹیک تے جگ مڈھوں دسدا ہی نہ، اوہے پچے نہیں چار دیہاڑے۔ تسی دھڑکن درد غریب دے دل دی، تساں سجن نگاہیں دا نور ہو۔ حل میریاں کل پریشانیاں دا، زندگی دا لطف سرور ہو۔ میتھے کی نے لگدے رب جانے، مجبور ہو یا مغرور ہو۔ مینوں وت وی درد تہاں دا مان اے، بھاویں سو کوہ وسدے دور ہو۔ سردار پرویز خان مزاری صاحب، تہاڈی نذر کردا پیاں، حال مقیم فیصل آباد۔ تینوں ڈھکدے یار اسیں ہاسے، تیری سنگت دے جوڑدے ہاسے۔ سٹ گھتے ای مگر بے لوڑیاں دے، تیری سہہ جئی لوڑدے ہاسے۔ ادھ راہوں چا جھنکاں نال ہٹایا ای، تیرے نوکر توڑدے ہاسے۔ تیتھوں ہوئی نہیں سیاپ خدا دی سونہہ، بندے درد کروڑدے ہاسے۔ مٹی دی ٹوئی ماہیا، اداں آزمائش کریں جداں لوڑ پئی ہوئی ماہیا۔ اللہ حافظ۔